سیدنا نبینا محمد وعلا آل سیدنا محمد بیادار کل ذراتی میاتا نفالف مداتن وبارک وسلم یا مولا کریم جو صحیح کلام پاک پڑھی اس کا جو میرے ملک کلام پاک پڑھی اس کا 75 لاکھ قرآن پاک تمام وظائف دفت بارگاہ الہی وچ پیش کرنے آ قبول ہوا یا رب العالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شہن شاہی وچ پیش کرنے آ قبول ہوا اور نور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قبلہ والدین کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یا سادانیاں کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا سرکار نبی کریم صلی اللہ علیہ وسلم دی باغدار دی یار تمام صحابہ کرام کنٹن پاک مارا امام سرکار غوث پاک آپ دی قبلہ والدین تے خاندان پاک قرآن پاک دی بارگاہ پیش کرنے آ قبول ہوا حضرت ابراہیم حضرت اسماعیل حضرت اسحاق حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام حضرت بنیامین آپ دے تمام بھائیانی بارگاہ پیش کرنے آ قبول ہوا حضرت آدم علیہ السلام جناب ایوب علیہ السلام حابیل علیہ السلام شاہد علیہ السلام حضرت نوح علیہ السلام زکریا علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا امام حسن امام حسین جناب بھائی فاطمہ کو زہرا کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا حضرت آن و محمد حضرت علی اصغر علی اکبر جناب زین العابدین حضرت عباس علیہ السلام امیر امرائے پاک تمام شہیدان کربلا جنگ احد جنگ بدر والے شہیدان پاکانی بارگاہ پیش کرنے آ قبول ہوا جناب سیدہ سورہ علیہ السلام سیدہ زینب علیہ السلام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہ بارگاہ پیش کرنے آ قبول ہوا جناب رابعہ بصری رحمت اللہ حلیمہ سعدی ام سلمہ حضرت مائی سارہ السلام حضرت جناب مائی حاجرہ علیہ السلام مولا کریم جتنیاں امتیاں مائیاں پاکانی سب کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا یا الہی 1,90,000 پیغمبر یا 2,90,000 پیغمبر حضرت بلال کی سرکار کی بارگاہ جو صحیح کلام پاک پڑھی اس کا دعا جو میرے ملک کلام پاک اس کا دعا مولا کریم 75 لاکھ تمام وظائف کا دعا ہدیہ تن توبہ تن پیش کرنے آ قبول ہوا صدقہ نبی کریم کی ذات پاک دا قبلہ عالم حضرت پیر منظور سن شہداب ظہور سن شہداب آپ دے پیر و مرشد سے والدین دی بارگاہ پیش کرنے آ قبول ہوا حضرت پیر نصیب علی شہداب سرکار والی حسین سید پیر منظور سن شہداب شہنشاہ ولایت حضرت پیر جماعت علی شاہ صاحب آفت جماعت علی شاہ صاحب حضرت خواجہ معین الدین چشتی اجویری رحمت اللہ سرکار داتا صاحب پیر مکی پاک لاہور شریف دے جتنیاں پاک ہستیاں سب دی بارگاہ پیش کرنے آ قبول ہوا جناب شاہ دورہ صاحب تائیں کانسکا بابا شاہ الدین حضرت بابا امام شاہ چند راگ امام بڑی پاک بابا پیر جاتا میاں محمد صاحب بڑی سی وزگار کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا کبے وال سرکار پیر برلان شیخ پانی وال سرکار پاک موٹے وال سرکار مولوی صاحب امان جی وزگار پاک سائیں گور چھوٹے جی وزگار میاں پاک چنگی وزگار کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا حضرت میاں یحییٰ آپ کے قبلہ والدین تے خاندان پاک پیر و مرشد تے اولاد پاک کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا حافظ علی سرکار آپ کے والدین خاندان پاک پیر و مرشد کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا پیر میر علی شاہ پیر نبیر شاہ پیر بدر شاہ غلام محی شاہ عبداللہ شاہ غازی منگا پیر کی ذات پاک سلطان عارفین آپ کے مہمان سے پیر و مرشد کی بارگاہ پیش کرنے آ قبول ہوا پیر نور سنجادہ سید بشیر سنجادہ پیر خدم سنجادہ محمد حسین جادہ سید پیر اصل جادہ سید
آپ کی بارگاہ پیش کرنے قبول فرما یا مولا کریم تمام خاندان البیت کہ اولیاء اللہ کی بارگاہ جو صحیح کلام پاک پر یہ سب جو میرے ملت کلام پاک کو اس دعا 75 لاکھ قرآن پاک کا صاحب ہدیتاً توبتاً پیش کرنے قبول فرما یا الہی اپنی رحیمی کریمی دے پاک واسطے نہ دو جہان دے سردار دے پاک وسیلے نہ صدقہ پہنچن پاک دا واسطہ غوث پاک سرکار دا برکت پاک قرآن دینا اپنی بارگاہ قبول فرما کی حاضرین دے گناہگار دے تمام دوستان سنگیاں عقیدت منا دے حقدار امیدوار جو بھی گزرے سب جانوں نے اس پاک کلام دا سواب پاک پہنچاؤ حضرت آدم علیہ السلام دی ذات کی لے کے آج تک جو بھی مومن مسلمان نبی پاک دے غلام گزرے سب جانوں نے اس پاک کلام دا سواب پہنچاؤ سب دی اقداماں گناہاں نو معاف فرماؤ قبراں نو روشن منور فرماؤ درجے بلند عطا فرماؤ جنت الفردوس مقام عطا فرماؤ یا الہی ساری سب دی حاضری اپنی بارگاہ قبول فرما کی سب دے سب گناہ معاف فرما آئندہ زندگیاں نیکی دی توفیق عطا فرما گناہ کی بچن دی ہمت عطا فرما نبی پاک دا عشق عطا فرما سرکار دی غلامی نصیب فرما جناب دے نقش قدم تے چلنے توفیق ہمت عطا فرما پکے سچے تے سچے نمازی بنا اولاداں دے مقدم نیک بنا علم دین دنیاوی بھی کامیاب فرما اپنا ذکر کرنے والے بنائے رسول اللہ دے عاشق بنائے غوث پاک سرکار دے منقادار بنائے ولیاں دے تابعدار بنائے والدین دے فرما بردار بنائے ہر حال و سلامت ایمان فرمائے دینی دنیاوی داری باطنی پریشانیاں بیماریاں کی سب نو محفوظ فرمائے عزت ایمان سے پیار دیاں زندگیاں عطا فرمائے مال جان اولاد کاروباراں کی برکت فرمائے بیماراں نو صحت کاملہ عطا بے اولاداں نو نیک اولاد عطا فرمائے بے نمازاں نو نماز پڑھنے کا شوق فرمائے بے ہدایتیاں نو ہدایت عطا فرمائے بے روزگاراں نو بارگزار بنائے ہر انسان مسلمان دی اولاد دے نیک ترین ثواب بنائے یا الہی حاضر تے اپنا آسان فرمائے ساری بستی تے مہربانی فرمائے تمام جہانہ دے مسلمانہ تے رحمت برسائے نہ ظالم کریو نہ ظالمہ دے واسطہ آپ ہی حفاظت فرمائے اپنے محبوب کی حفاظت میں رکھیو شان نال ہمارے ایمان سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین گناہگار سیاہکار شہنشاہاں دے آستانے تے حاضر ہو اور آپ دے وسیلہ جلیلہ دے نال جناب دی بارگاہ دے اندر اپنی حاضری پیش کرتے ہیں مولا کریم ساڈے گناہگاراں دی حاضری اپنی بارگاہ وچ قبول کریے آمین کوئی مندہ بول ساڈے زبان سے نکل گیا ہوئے مولا اس کی معافی عطا فرما آمین ساڈے سب دا اتھیانا اور جناب دے آستانے پاک تے حاضر ہو کے اپنی حاضری پیش کرنا اپنی ڈیوٹیاں پیش کرنا اپنے سامان اپنے ورد و وظائف اور دیگر جس طریقہ کار دے تحت بھی جڑا حاضر ہویا مولا کریم سب دی حاضری اپنی بارگاہ قبول منظور فرما مولا کریم جتنے لوگ بیمار نے سب صحت کاملہ واجلہ عطا فرما جتنے لوگ پریشان آنے سب دی حالت رحم فرما اور مولا جتنے لوگ بے اولاد نے عائشہ جی دے اس پاک دا صدقہ اور آپ دی اس تقریب سعید دا صدقہ مولا کریم سب نیک تے سارے اولاد عطا فرما مولا کریم جتنے اسی حاضر ہوئے ہیں پاویں جتھوں بھی آئے ہیں جس رنگ وچ بھی آئے ہیں مولا ساڈے ایتھے آنا بہنا اپنی بارگاہ اس طریقے نال قبول فرمائیں مولا جنہیں ساڈے زندگی دے صغیرہ کبیرہ گناہ نے سب دی معافی عطا فرما اور اے سنگتاں اس آستانے دیاں رونقاں سدا آباد و شاد فرما مولا کریم سانو سرکار شہنشاہاں دی نوکری دے اندر ہی زندہ رکھ اور آپ دی نوکری دے اندر ہی اس دنیا تو کوش دی توفیق عطا فرمائیں مولا کریم دیگر دعاواں نے التجاواں نے بیٹیاں بھی نے بزرگ بھی نے مائیاں بھی نے سب اس دعا شامل نے مولا کریم جڑی خواہش لے کے آیا جڑی آرزو تمنا لے کے آیا جناب دی بارگاہ پیش کرنے اپنی بارگاہ قبول منظور فرمانا اسی گناہگار سیاہکار مولا اسی تے تیری بارگاہ دے قابل نہیں ہاں یہ مہربانی انہاں پاکاں لوکاں دی کہ انہاں اپنے آستانے تے بلا کے
مولا کریم سانو اس حاضری دا شرف بخشیا مولا کریم جتنے لوگ سارے عقیدت مندان جتنے پیار والے اس دنیا تو چلے گئے مولا کریم سب دی بخشش فرما بالخصوص وہ لوگ جنہاں واسطے دعا کرنا والا کوئی نہیں مولا کریم انہاں دی بخشش واسطے پیش کر دیا قبول دا منظور فرما مولا جتھے جتھے بھی آستانے آباد نے جتھے جتھے بھی حضور دے دیوانے آباد نے مولا کریم سب تے کرم تے فضل تے رحمتاں دے بدلہ دی چھان نصیب فرمائی مولا کریم جنہاں نوں رات دتی ہے انہاں نوں والدین دی تابعداری دی توفیق عطا فرما جنہاں دیاں ماواں اس دنیا تے موجود نے انہاں نوں خدمت دی سرفرازی نصیب فرمائی والدین دے نال پیار تے محبت دے شفقت دی فضا قائم و دائم فرما مولا کریم اسی پٹے پرانے دامن لے کے رات دے اس پیر گزر دے کوچے دے اندر اس سائیاں دی بارگاہ دے اندر بیٹھ کے تیری بارگاہ چوڑی کھلار کے دعا پہ کرنے ہاں مولا جڑیاں کمیاں کمزوریاں ہیں وہ دور فرما کے تے حضور دا نور عطا فرما جڑے لوگ سفر چ نے انہاں نوں خیر و برکت دے نال منزل نصیب فرما جڑے لوگ اس وقت کعبہ پاک خانہ کعبہ دا طواف پہ کر دیں اور دو چادر زیب تن کر کے سپاری دے عالم دے اندر تیری گھر دی زیارت پہ کر دیں مولا انہاں دی اس پاک گھڑی دا صدقہ اور جڑے عاشق اس ویلے اتنے سرکار دے روزہ پاک تے جالیاں دے سامنے کھلو کے عشق باری دے عالم دے اندر درود و سلام کو پڑھ دیں مولا جناب دے اتنے انہاں نوکران دی اس پاک بارگاہ اور پاک بابرکت گھڑیاں دا صدقہ مولا کریم ساڑھے سب کی دعاواں قبول تے منظور فرما ساڑھے شہنشاہاں بادشاہاں دے رتبے درجاں دے اندر مزید بلندیاں عطا فرما مولا کریم آپ دے درجے رتبے بلند فرما کے ساڑھے غریباں اور ساڑھے مسکیناں دے حال رحم فرما کے مولا کریم ساڑھے سب دی حاضری اپنے اپنے پیارے حبیب دی بارگاہ قبول تے منظور فرما مولا کریم یہ لوگ کافی سارے آن جڑے حاضری پیش کرنا چاہتے ہیں لیکن وقت دی قلت دے باعث اور جناب دے حکم دے باعث ایسا ہوں اپنا وقت دے اختتام کری بیٹھے ہیں مولا جڑا جس امید نہ لایا ہے جس خیال نہ لایا ہے وہ دا اتھینا ایک ایک قدم جڑا اس آستانے تو نصیب ہویا ہے یہ دے بدلے دے اندر مولا کریم لکھاں کروڑا رحمتاں حضور عطا فرما آج مدد یا پیر کامل متقی تو سکی ابن سکی دستم تو ہی بس میں نیواں میرا مقصد اونچا ہے اونچا دے سنگ دائیے صدقے جائیے اونچا کرو جنہ نیویں انار نبھائیے لا الہ الا اللہ محمد رسول اللہ قلوب میری گلا سے